کچھ پولیس اہلکار ایسے ہوندے آ جیہڑے سارے محکمے واسطے نا باعث شرمندگی بن جاندے آ۔ اک سب انسپکٹر محسن غنی دا بھرا جیہڑا نا اوہ روٹی لین واسطے جاندا وا، روٹی آپ ای چک لیندا وا، روٹی دے وچ دیر ہو جاندی آ، اوتھے اوہناں نال تلخ کلامی ہو جاندی آ۔ میں سب انسپکٹر دا بھرا سیگا، مینوں روٹی پہلے ملنی چاہیدی سی۔ محسن غنی صاحب نے ایتھے آ کے وی چھتر کھا لئے۔ السلام علیکم۔ اچھا جی، کچھ پولیس اہلکار ایسے ہوندے آ جیہڑے سارے محکمے واسطے نا باعث شرمندگی بن جاندے آ۔ سارا محکمہ کہندا کہ یار ایہنے کی کر دتا۔ اس طرح دا ای اک واقعہ پیش آیا جی تھانہ سرگودھا روڈ دے علاقے لسانی پلی دے لاگے، جتھے لسانی کڑاہی دے نام توں اک ہوٹل بنیا ہویا وا۔ اوتھے جناب عالی اک سب انسپکٹر محسن غنی دا بھرا جیہڑا نا اوہ روٹی لین واسطے جاندا وا، روٹی آپ ای چک لیندا وا، روٹی دے وچ دیر ہو جاندی آ، اوتھے اوہناں نال تلخ کلامی ہو جاندی آ، معافی تلافی ہو جاندی آ۔ پر جناب عالی، اسیں تاں ہیگے آں محسن غنی سب انسپکٹر دے بھرا، تسیں سانوں روٹی لیٹ کداں دتی تے سانوں ایہہ کیوں کہیا کہ تسیں آپ ای چک لئی آ؟ ہن تہاڈے نال دو دو ہتھ کر لینے آں۔ خیر جی، اوہ گھر چلا گیا محسن غنی دا بھرا۔ اوتھوں جا کے اپنے سارے کزن بزن جیہڑے وی سیگے، وچ ای سب انسپکٹر محسن غنی صاحب نوں وی لے آیا کہ بھائی آؤ جا کے لتر مارنے آں، بندیاں نے بڑی زیادتی کیتی آ، اوہناں نے روٹی مینوں لیٹ دتی آ۔ میں سب انسپکٹر دا بھرا سیگا، مینوں روٹی پہلے ملنی چاہیدی سی، باقی عوام نوں بعد چ ملنی چاہیدی سی۔ خیر جی، اگے ویڈیو تسیں سوشل میڈیا تے دیکھ ای لئی ہونی آ، واہوا وائرل ہوئی پھردی آ، جیہدے وچ اوہ ڈانگاں سوٹیاں لے کے آندے آ، آ کے جناب عالی اوہناں نوں مارنا شروع کر دیندے آ ہوٹل آلیاں نوں۔ لیکن اینڈ آلی گل جیہڑی آ، اوہ سب توں حیران کن آ کہ محسن غنی صاحب نے ایتھے آ کے وی چھتر کھا لئے۔ تسیں دیکھ لو کہ مار اوہناں نوں پین ڈئی آ۔ اگے دی گل اگے آ۔ فیر جناب عالی محسن غنی صاحب دا بھرا جیہڑا وا، اوہ پستول کڈھدا وا۔ اک تاں پستول اسیں گل گل تے کڈھ لیندے، بھاویں جو مرضی ہو جاوے۔ ہن جناب عالی محسن غنی صاحب سب انسپکٹر نیں، اگر ایہدے سکے بھرا کولوں غیر قانونی پستول نکل آیا وا، ایہدا مطلب آ کہ ایہدے گھر دے وچ وی غیر قانونی پستول پیا ہویا وا، جیہدا ایہہ آزادانہ استعمال کر رہے آ۔ خیر جی، رب دی کرنی ایہہ آ کہ پستول چل گیا تے اوہنوں آپے ای فائر لگ گیا۔ ایہدی وی ویڈیو بن گئی۔ ویڈیو بنن توں بعد ہر چیز جیہڑی آ اوہ دنیا نے دیکھ لئی تے سی پی او فیصل آباد صاحبزادہ بلال عمر نے اس گل دا نوٹس لیا۔ اوہنے کہیا جی گل ایہہ کہ اسیں خود احتسابی دا عمل جیہڑا نا اوہ جاری رکھیا ہویا وا، کسے نوں وی قانون نوں ہتھ چ لین دی اجازت نہیں دیواں گے، لہٰذا ایہنوں فوری طور تے معطل کیتا جاوے۔ معطل کر کے تے ایس پی مدینہ ٹاؤن نوں انکوائری لا دتی آ کہ جناب عالی تسیں ددھ دا ددھ تے پانی دا پانی کڈھ کے باہر رکھ دیو۔ میری جناب عالی صرف گزارش ایہہ آ کہ چند کو لوک ہوندے آ جیہڑے محکمے دی بدنامی دا باعث بندے آ۔ ہن ہونا کی آ؟ ہن ہونا ایہی آ کہ ایہنے 4 دن بعد بحال ہونا وا، اوہنے جناب عالی فیر کسے تھانے دے وچ جا کے سب انسپکٹر لگ جانا وا تے فیر ساڈے ایہی حالات رہنے آ۔ میں کہنا کہ کوئی ایداں دیاں سزاواں جزاواں تجویز کیتیاں جان، جیہدے چ کم سے کم ایداں دے جیہڑے لوک نیں، جنہاں لوکاں نے صرف معمولی تلخ کلامیاں توں اپنی طاقت دا ناجائز استعمال کرنا وا، اوہناں نوں کوئی سخت سزا ملنی چاہیدی اے تاکہ اس طرح دے واقعات بار بار پیش نہ آن۔ اینڈ تے جیہڑی سب توں انٹرسٹنگ گل اوہ ایہہ آ کہ اس ویڈیو دے اینڈ تے اک سیکیورٹی گارڈ پھرن ڈیا، اوہدے ہتھ دے وچ واہوا وڈی ساری بندوق آ۔ تے جس وی ادارے دا سیکیورٹی گارڈ آ نا، میری اوہنوں ریکویسٹ آ کہ سر، ایہنوں سویرے نا گیسی پکانے لے کے دیو، ایہہ بندوق دے اتے بنھے تے ایہنوں اک پیپنی لے کے دیو۔ ایہہ پیپنی وجا کے محلے دے وچ بندوق تے گیسی پکانے رکھ کے ویچیا کرے، تاکہ ایہنوں پتہ ہووے کہ ایہہ چلدی وی آ۔ ایداں نہیں چلدی تے ایں کر کے چلا لیندا، کم سے کم اوہدے نال فیر ای ڈر جاندے۔ میں تاں حیران آں سیکیورٹی گارڈ صاحب کولوں کہ اوہدے سامنے لڑائی ہون ڈئی آ، اوہدے سامنے اک دکان تے حملہ ہو رہیا وا۔ چلو، اس دکان دا سیکیورٹی گارڈ نہیں ہوئے گا، اوہناں دے آنڈھ گوانڈھ دا ہوئے گا۔ او بھائی، توں ای اک ادھا فائر کڈھ دے تانہہ نوں کہ شاید کوئی حالات ٹھیک ہو جان۔ لیکن نہیں، اسیں تاں چلانی نہیں، ایہنوں پئی پئی نوں زنگار لوا لینا۔ بہت شکریہ۔